السلام علیکم ناظرین، میں ہوں جی آپ کا ہوسٹ ندیم عباس بٹو جناب۔ انشاءاللہ آج تو بعد عمران منظور والی بال گروپ دے وچ ہر میچ دی اپڈیٹ با آواز ندیم عباس بٹو سی تے انشاءاللہ جو بھی ہوئی جہاں بھی میچ ہویا جس کھلاڑی دی جیڑی کلب وچ کھیڈیا اس دی اپڈیٹ ہو سی جناب دے کول۔ اور جناب انشاءاللہ یہ انہاں واسطے عمران منظور والی بال گروپ نے ایجاد کیتی جڑے حضرات پڑھ نہیں سکتے تے وہ انشاءاللہ ساڈی آواز نال سن سن تے انشاءاللہ تواڈے سوال ہو سن، کھلاڑیاں دے جواب ہو سن جڑا جس دا فین میں انشاءاللہ تے اپنا ہور بہت جلد اساں ایک سیگمنٹ شروع کرساں۔ وہ سیگمنٹ یہ ہو سی بھائی اساں کھلاڑیاں نال گپ شپ کرساں، تساں دا سوال ہو سی، کھلاڑیاں دے جواب ہو سن اور تواڈے پسندہ کھلاڑی تواڈے سامنے تواڈے سوالاں دا جواب دے سی انشاءاللہ۔